حق يا سيدي يا حبيب الله. سامعين الكرام، كان صاحب مكتبة شريف آپ سرکار دی بڑے حضرت صاحب قبلا دے وصال شریف دے حوالے نال میں پڑھی او تساں سن کی دی ہے. میرا دل لاندے بھی مختصر وقت دے اندر ایک نئی منقبت کوئی چرچا ماما کیا دل لاندے تو سبحان اللہ. ذرا ہاتھ چا کے جو خروش دے نام سارے اپ کو ایک بار سبحان اللہ. آسان لفظاں دے وچ آسان گالی ہیں میں اپنے دل دی اپیلا اپنے دل دی آہیں کٹیاں دل دی دھاڑی رسن دی کوشش کیتی جنہاں کو سمجھ آوے سی بولے تو سبحان اللہ سبحان اللہ. جنہ کو سمجھ یاد چاہ کیا کو سبحان اللہ. باغلا کے کری گیا مالی سفر باغلا کے کری گیا مالی سفر اور جیس سے ہونے گزارے سونیا سونیا اوکے پیس سے ہونے گزارے سونیا سجدے کنی ولی اوکی مری سارے سونیا چھوڑ گئے
مريسي کو جیو جی بھی بولی جلے سون اساں کہیں بوہاری کسولی جلے سون دفاع کرنے جی بھین دی بس کی سجدہ بھاوے اپنے سینے تے گولی جلے سون بھاوے اپنے سینے جنہیں مرد مرد بیٹھے نو ہنس جا گیا سن بھاوے اپنے سینے تے گولی جلے سون منافقا سونے سونے